من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم سونی صلوات الحمد لله رب العالمين والعاقبة للمتقين متقین دے امام تے پڑھو صلوات الصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین چھلکتی ہوئی پڑھو صلوات علم دے پڑھیں اشراف نہیں ہوں دے علم دے پڑھیں اشراف نہیں ہوں دے تے جڑے ہو میں نسل کمینے پتل دا سونا او مول نہیں بڑھدا تے پھامیں جڑیے لال نگی ادھا پیشوم دے در تم خیرات نہیں ملدی تے پھامیں ہوئے لکھ خدینے بنو بو حیدر جنات نہیں ملدی تے پھامیں مرے ون مدینے ایمان سے پیادن دم ہی علی علی ورد پکا لائے چلی گل جتنا بہو اٹھی یاد کر شاہ جانے تھے رہ جانے دم علی علی ورد پکا لائے دم علی علی ورد پکا لائے اجا وقت ہی زندگی بڑھا لائے اجا وقت ہی زندگی بڑھا لائے علی دا در چھوڑی نا علی دا در چھوڑی نا دم علی علی ورد پکا لائے نارائے حیدری کیا اللہ نے اللہ کو کہ خط لکھیا علی دی شان اتنی بالا بلند بنا نا بھائی نا میرا مالک جی میں چاہ دے جو کوئی عزت دے وے تو تے میں کون آئے کو تکلیف پہنچاؤ سید کو سید من امتی کو امتی من برابر آکھن والے آؤ آمتون ساما رب نے بڑھایا کو جگ دا امام ہے انجی زبان بڑھتی اللہ دا کلام ہے رب نے بڑھایا کو جگ دا امام ہے انجی زبان بڑھتی اللہ دا کلام ہے تو من لے مچا نہیں رولا تو من لے مچا نہیں رولا علی کل کائنات دا مولا علی کل کائنات دا مولا بد نپ کے بھیرا دا نکلایا خود پاک نبی فرمایا علی دا در چھوڑی نا علی دا در
چھوڑی نہ دم علی علی برد پکا لے انصاف تکر گلتا تے مگل تے کیڑا چرمائی تھی زہرا دا او کیوں گھوڑیاں نال بجائی رکھیا ہے اٹھ سفر چیاؤ ندی مادا تائے مویا نال بھی جنگ کی تھی تے اسلام تائنی نہیں آدھا او بدھرو من تو ہٹ کہندہ ہے او کیا چھوڑی آئی بھائیں بھیرا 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 کل دنیا دے علماء تو تے ایک منگدہ تائر جوابے کیڑی ہووے ماں مخدومہ او نبیاں دی پیو ہووے خلد دا باپ ونجے تھی بازار دمشق دے وچ تے پاکڑیاں باجھ لکاوے او بے غیرت شام دے آئیو لوگ یا کھلو وہی دی چادر لٹا رسوا